السلام علیکم دوستو ویرو، میں تہاڈا اپنا بھرا، تہاڈا اپنا ویر ڈاکٹر محمد عرفان ملک۔ تساں ویکھدے پئے ہو میرا یوٹیوب چینل پنجابی ٹائیگر لوک۔ ساڈے اس چینل تے کافی دوستاں دی کافی سپیشل فرمائشاں، انہاں دی فرمائشاں نوں مد نظر رکھدے ہوئے نت نویں دوہڑے تہاڈے واسطے لے کے آنے ہاں۔ دوستو، ویڈیو شروع کرن توں پہلے، دوہڑے پڑھن توں پہلے اک ریکویسٹ، میرے چینل پنجابی ٹائیگر لوک نوں سبسکرائب وی کرو اور میری ویڈیو نوں آخر تائیں ویکھیا کرو۔ آخر تائیں ویکھ کے اس نوں لائک، کمنٹ اور دوستاں شیئر وی کیتا کرو۔ میری کوشش ہوندی ہے کہ میں اک ایسی شاعری یا ایسے دوہڑے یا ایسی چیز پڑھاں جیہڑی اک معاشرے تے مبنی ہووے، اک سچائی تے مبنی ہووے۔ اسے واسطے میں جناب سپیشل اس پنجابی دوہڑیاں دی فرمائش کیتی جناب ساڈے ویر، ساڈے بھرا سعودی عربیہ توں، جناب فخر منڈی بہاؤالدین شیخ محمد مظہر صاحب حال سعودی عربیہ، انہاں دی سپیشل فرمائش تے چند قیمتی دوہڑے۔ بس زندگی دے سفر دراز دے وچ میرے کئی دلدار کھڑی گئے، کئی نور کھڑی گئے اکھیاں دے، کئی گل دے ہار کھڑی گئے۔ تے پھٹے کئی الطاف ہن ارلی من تے، پھٹے کئی الطاف ہن ارلی من تے، کئی پار تے کار کھڑی گئے۔ کئی سال پسالی مل پوندن، کئی سجن ہنجار کھڑی گئے۔ دوستو، بھئی ہا بخت حیات تاں ہتھ کڈھن دی خاطر، اوئے ہر سجن میرے ول تنیا۔ او مینوں چنگی طرح یاد اے، نال اپنے 100 سجن میں ہک دن گنیا۔ تے حالات دے شجر توں بخت دا بوٹا، حالات دے شجر توں بخت میرے دا، او جداں پتر زمین تے جنیا۔ چلو غیر تاں غیر ہن، قسم خدا دی، کوئی سجن وی سجن نہ بنیا۔ دوستو، بھئی جے ازل توں رب دی دھرتی تے ابرار پیار نہ ہووے، تے ترٹے دل انساناں دا نت نہ رہے، نت رو بیزار نہ ہووے۔ تے اے رسن منیوݨ کوئی نہ ہوندا۔ او اے رسن منیوݨ کوئی نہ ہوندے، ابرار شکار نہ ہووے۔ جھل جھل کے مار وچھوڑیاں دی، بندے ڈھیر بیمار نہ ہوندے۔ دوستو، اے آہی اج دے میرے پنجابی کلام، پنجابی دوہڑے۔ امید کرینا کہ تہانوں دوہڑے میرے سن کے، ساری شاعری میری سن کے تہانوں پسند آئی ہوسی۔ اور اگر پسند آئی ہووے تو میرے چینل نوں سبسکرائب وی کریا دوستو، اور گھنٹی دے بٹن نوں دبایا، اور لائک اور شیئر کریا، اور کمنٹس کر کے وی دسیا۔ دوستاں دا بہت شکریہ۔